السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ویکھن آلیو، سنن آلیو تے سمجھن آلیو، امید کردا اللہ تعالیٰ دی ذات تہانوں وی صحت مند اور خوش باش رکھے ہوسی، اور اللہ دے فضل و کرم نال میں وی بالکل ٹھیک ٹھاک ہاں۔ پچھلی ویڈیو دے نال نا اک میں چھوٹی جہی گل وی دسی آہی، آئیڈیاز وی دسے ہن کہ جنگل آ اور جنگل وچ کی خطرات نیں اور انہاں خطرات توں نبٹنا واسطے سانوں اقدامات کی کرنے چاہیدے نیں، اور جیہڑا کر کے نکل گیا، اوہ تر گیا۔ اج اس ویڈیو دے نال تھوڑی جہی جوائننگ کر کے میں روشنی پاؤنی آ مزید، تے کوشش کریا سننا دی، سمجھنا دی، اور پوری ویڈیو مکمل تک ویکھنی آ۔ اور جیہڑے فرینڈز نویں نیں، انہاں دے اگے ریکویسٹ آ کہ پیج نوں لازمی فالو کرنا، لائک کرنا اور شیئر کرنا، تاکہ قطرے قطرے نال دریا بندا ہے۔ اور تہاڈی سپورٹ ہی سب توں زبردست سپورٹ ہے، کیونکہ سپورٹ می اور سپورٹ you. اچھا، اے بھائی جی، میں اگے اج توں 2 سال پہلوں اپنے پچھلے اکاؤنٹ فیس بک وچ لکھیا کہ پاکستان اک جنگل آ اور اس جنگل وچ جیہدے ہتھ لاٹھی اوہدی بھینس آ۔ اور ایہہ حقیقت آ، مکمل طور تے حقیقت آ، ایہدے چ کوئی شک نہیں اور کوئی ایڈی ایہہ ڈونگھی گہری گل وی نہیں۔ ہن ایہہ آ میرے پچھے بوٹا ہے مالٹے دا، باغ ہے، اگے نال جوار ہے، باجرہ ہے، مکئی ہے، کنک چیندی پئی ہے، کجھ چی گئی ہے۔ ایہہ اوہ جنگل آ نا، ایمانداری دی گل ہے، ایمانداری دی گل ہے، پورے یقین نال ایہہ گل پیا کردا۔ اتنا ایہہ قیمتی آ، اتنا ایہہ قیمتی آ کہ شاید سانوں اس دی پوری قدر کوئی نہیں، پوری اس دی سمجھ کوئی نہیں۔ جس قدر کوئی نہ ہووے، اس قیمت کوئی نہیں ہوندی۔ دنیا دیاں نظراں ایہدے تے نیں اور ساڈیاں نظراں دنیا تے نیں۔ دنیا دی ہر شے ایہدے وچ آ، جیہڑی گل صحیح آ۔ کوئی وی جانور جیہڑا نا کسے وی جنگل وچ رہندا، اوہ کدی وی کسے شکار دی وجہ توں یا کدی کسے اپنے ڈھڈاں دی وجہ توں چھڈ کے جنگل نوں نہیں کدی وی گیا۔ اوہ جدن وی گیا، کسے ڈر دی وجہ توں، کسے شیر دی ڈر دی وجہ توں، اس حساب نال جنگل چھڈ کے جاندا، ورنہ سوچنا وی نہیں۔ اسی اوہ بندے ہاں، اسی اوہ قوم ہاں، اسی اوہ چیز ہاں کہ اسی اس نوں اپنے پیٹ واسطے چھڈ دتا۔ باہر جانا دیاں کوششاں کردے ہاں، ویزے لیندے ہاں، در بدر دے دھکے لیندے ہاں، لیکن جو کجھ ساڈے کول آ، اوہدی سانوں قدر و قیمت کوئی نہیں۔ ایہہ اگر دنیا کول ہوندا، چائنا کول ہوندا، یا رشیا کول ہوندا، یا امریکہ کول ہوندا، جیہڑے وی ترقی پذیر ممالک نیں، انہاں کول ہوندا تے انہاں دا حال انج نہ ہوندا۔ انہاں انہاں نوں شاپراں چ پا کے سنبھال کے رکھنا۔ سانوں نہ سنبھالنا دا پتہ ہے، نہ سمجھنا دا پتہ ہے، نہ کرنا دا پتہ ہے، تے ماسوائے دھکیاں دے ساڈے کول شے خدا دی کوئی نہیں۔ چھوٹے جیہے ولاگ وچ، چھوٹی جیہی ویڈیو وچ گل سمجھاؤنا دی کوشش کرنی آ اور تسی سمجھنا دی کوشش کرنی آ۔ بڑی چس آلی تے بڑی سوادی گل آ۔ اپنی ایمانداری نال میرے نالوں زیادہ تسی جاندے ہو، جٹ برادری، زمیندار طبقہ، جنہاں نوں کم از کم 75، 70 سال ہو گئے نیں کماندیاں تے کھاندیاں پیاں۔ کی وجہ ہے اسی مڑ وی بھکھے تے بھکھے ہاں؟ کی وجہ ہے؟ کوئی اج توڑی کہ کسے سوچنا سمجھنا دی کوشش کیتی ہے بھئی ساڈا ایہہ حال کیوں آ، یا ساڈے اس جنگل دا حال کیوں آ، یا کیوں اسی دار، حالانکہ چاہیدا ایہہ آ کہ دنیا باہروں آ کے اتھے کم کردی تاں وی کم نہ مکدا، مگر اسی اتھوں جا کے باہر پئے کم کردے ہاں۔ کیوں اسی چھڈ دتو آ؟ سانوں قدر کوئی نہیں، قیمت کوئی نہیں پوری، جس قدر کوئی نہیں، اس قیمت وی کوئی نہیں۔ تے بہرحال میرے ولاگ بناؤن دے مقصد نیں، انشاءاللہ تعالیٰ آہستہ آہستہ میں کوشش کرنی آ کہ ہکی ہکی چیز دے متعلق پوری تفصیل دے نال، پورے چس دے نال، پورے ذوق دے نال اور شوق دے نال اس چیز دے متعلق آگاہی کرنی۔ اور تہاڈا کم سپورٹ کرنی، شیئر کرنا۔ جس ویلے بندے دی زبان دا تالا ترٹ جاوے، ساریاں نالوں وڈی شے ہوندی آ عقل دا پردہ، جسے ترٹ جاوے نا، بڑی کجھ سمجھ آ جاندی آ۔ تے عقل دا پردہ ترٹے تے سچی گل ہے، بولن وی ایڈا سوکھا نہیں ہوندا، بولن بڑا اوکھا ہوندا۔ بہرحال جے میں ہی کوشش کر چھڈی ہے نا، تے تسی وی تھوڑی جیہی کوشش کرنی ہے، گل نوں کمنٹس دینا، لائک دینا اور شیئر کرنا، کیونکہ آؤن آلیاں ویڈیو ایہدے نالوں وی زیادہ قیمتی ہونیاں نیں۔ ایہہ انشاءاللہ بشرطیہ گل پیا کردا کہ آؤن آلے وقت وچ جتنیاں ویڈیو ہوسن، ساریاں ہی پائیدار اور ساریاں ہی انشاءاللہ تعالیٰ قیمتی ہوسن۔ دعاواں چ یاد رکھیا ہے، اللہ سوہنے دے حوالے۔ اور اپنی چیز دی آپ قدر کرنی ہے تے قیمت پاؤنی ہے۔ جس اپنی چیز دی آپ قدر کرنی چھڈ دیویے، اس قیمت باہروں کدی نہیں لگی۔ ہتھاں وچ ہیرا ہوندا نا، اگر اس ہیرے دی وی سانوں قدر کوئی نہیں تو اوہدی قیمت کوئی نہیں ہے، پتھر ہے۔ اسے طریقے نال ایہہ چیز آ، باغ مالٹے دا، مالٹے دا بوٹا۔ اور ویکھ لیو تہاڈے سامنے ایہدے وچ کتنی محنت ہوندی آ، ایہدے تے کتنا پھل ہوندا ہے، مگر قیمت صرف اتنی کو ہے کہ جتنا او تیرا خرچہ ہویا یا اس دے حساب دے نال تھوڑی جہی قیمت ہور اتاں لگ ویسی آ۔ لہٰذا اپنی چیز دی قدر کرو، قیمت خود بخود اتاں جاندی جاسی۔ ڈالر تھلے آ جاسی، تہاڈی قیمت چڑھ جاسی۔ دعاواں یاد رکھیا، اللہ دے حوالے۔